حضرت سلمان فارسی تو پتہ نا وکتے وکاتے ہیں مدینہ پاک کے چاہ گئے، بنو قریظہ دے غلام سن. آپ نے ایک دن عرض کی تھی حضور میں چاہتا کہ میں انہوں نے کتابت مکاتبت کر لواں، میں آزادی چاہتا. حضور میں گل کر لو انہوں نے، وہ یہودی سی، یہودی تو یہودی ہوندے. انہوں نے کیا انہوں نے پتہ سی ہم مسلمان ہو گئے. اسی اتنی بڑیاں شرطیں رکھتے ہیں کہ سلمان فارسی آزاد ہی نہ ہو سکا. میں کتنے تساں چیزاں لینیاں لے لو تو میں آزاد کر دو. یہ مکاتبت انہوں اسلام وچ کہندے. انہاں کہا جی 300 کھجور دے درخت لاؤ، اس ویلے تک تانوں انہاں دا پہرا دینا پینا جدوں تک یہ پھل نہیں دیندے درخت. 300 درخت تے نال 40 اوقیہ سونا. حضور دی بارگاہ وچ آ گیا. انہاں کہا حضور اے گل. حضور نے فرمایا کل میں آ رہا ہوں، خود میں اپنے دستے مبارک سے کھجور کے درخت لگاؤں گا. تو آیا نہ در تے کیوں بد نصیبہ. سلمان فارسی عرض کی تھی حضور اتنی شرط لائیاں نے، دے واسطے تک زندگی چاہیے تھی. حضور فرمایا میں آ رہا ہوں. حضور نے 300 درخت انہاں وچوں ایک حضرت عمر لایا تے بعد وچوں پھر وڈا نہ ہویا. حضور نے فرمایا یہ کس نے لگایا ہو؟ پھر حضور نے خود لایا دوبارہ 300 حضور نے لایا درخت تے سال بعد پھل دین لگ پے. لو جی یہ بھی کم ہو گیا. عرض کی تھی حضور 40 اوقیہ سونا. اے راتی اسی حساب کڈیا او اج دے دور دا اے 4 کروڑ تے 64 لاکھ روپے بندا ہے. راتی اسی او کردے رہے بھئی یہ کتنا بندا ہے، یہ تو کتنا تے ایک ماشا کتنا ہے تے پھر یہ درم کتنے تے پھر او دے ماشے کتنے تے پھر تولے کتنے بنے تے پھر اسی راتی حساب کر کے 4 بجے تو بعد ستے ہیں. انہاں نوں پتہ ہی کوئی نہیں مولوی تیار ہون واسطے کتنی عمر چاہیے. نبی علیہ الصلوۃ والسلام کو سونا مبارک ایک دن آیا. حضور نے سلمان فارسی نے رائے فرمایا سونا آ گیا تے جا کے انہاں نوں دیو. عرض کی تھی حضور یہ تو کوئی نہیں پورا ہونا، وہ تو بہت سونا. حضور نے فرمایا دیو تے صحیح نا. کہندے میں گیا تو پورا ہو گیا جناب. تو آیا نہ در تے کیوں بد نصیبہ. انہاں جے فرما دیتا تے سلمان فارسی کہندے وہ تو بالکل 40 ہو گئی کتے سی تے وہ تو، لیکن حضور دے ہاتھ جو جدوں سلمان فارسی دے ہاتھ گیا تو پورا ہو گیا سی. انہاں دیتا تے پھر سلمان فارسی بھی تو پھر حد کر چھڈی نا جی. کیوں جی حضور نے فرمایا سلمان میرے آل بیت شامل ہے. اور تو آیا نہ در تے کیوں بد نصیبہ. اے اسی قوم نو کہندے تسی کہڑے پاسے ٹر پے ہو. اپنے بچے نو کہندے تسی مولویاں نال کہڑے پاسے لگ گئے ہو. اسی تے انہوں در رسول تے لا رہے ہیں.